حضرات گرامی دو اشعار صحابہ کرام دے انج نہیں جندا دل ہے کہ ذکر ہوے صحابہ کرام دا سجا ہاتھ اونچا کر کے گج وج کے اکسن سبحان اللہ اس تو بعد مولا علی دا نعرہ سا پیش کرنا ہے تے رل کے کرنا ہے تے میں ثنا خان رسول دے حوالے میں کرنا ہے کہ لکھ وار صدیق تو جند صدقے جن نے لفظ وفا دا رولیا نہیں تسی بولو نہ بولو تہاڈی مرضی اسا اپنی بولی بول جانی ہے لکھ وار صدیق تو بڑا قبلہ شکوہ ہے کہ نقبہ حضرات صحابہ کرام دا ذکر نہیں کر دے کیوں نہیں کر دے لکھ وار صدیق تو جند صدقے جن نے لفظ وفا دا رولیا نہیں ان دے ورگا کوئی وفادار سجن کتے ویکھیا نہیں کتے ٹولیا نہیں ریا تکتا ہے واجد یار ولو سودا فکر دا اون ٹولیا نہیں ڈنگ سپ دے جھل گھارے سور اندر منہ بولیا نہیں ذرا ڈولیا نہیں منہ بولیا نہیں ذرا ڈولیا نہیں تے انج کیوں نہ آکھاں کہ صدیق او ہے جو ڈنگ وی جھل کے وفا دے فلاں نو مہک دے گج وج کیا خوش سبحان اللہ صدیق او ہے جو ڈنگ بھی جھل کے وفا دے فلا نو مہک دیندا ہے نے اس نو عثمان کہندے جہڑا سخا دے فلا نو مہک دیندا ہے فاروق اعظم ہے ایسی ہستی جو حق دی لوندا ہے کچہری واجد علی ہے اوہ جو علی ہے اوہ جو زمانے بھر وچ حیا دے فلا نو مہک دیندا ہے سونا لگدا علی والا چنگا لگدا علی والا جنوں جنوں چنگا لگدا جنوں جنوں سونا لگدا اے جنہ باسی بلکہ ہتھاں دے جھنڈے بنا کے ایک لحظے کے لیے لہرا کے پرسی سونا لگدا اے علی والا چنگا لگدا اے علی والا جنوں چنگا لگدا اے جنوں سونا لگدا اے ہن او بول سی باقی سچ سی سونا لگدا اے علی والا چنگا لگدا اے علی والا سونا لگدا اے علی والا چنگا لگدا ہے علی والا سونا لگدا ہے علی والا چنگا لگدا ہے میں آکھ چکیا جنوں چنگا لگدا ہے جنوں سونا لگدا ہے میرے نال او پڑسی دعا بندہ فقط سچ سی تے ہن میں کیوں نہ آکھاں علی والا کہ علی علی علم دے شہر دا دروازہ حق علی علم دے شہر دا دروازہ اپنا پنڈ دا بندہ کر کے نہ سنا تہاڈی مرضی ہے میں اپنی نوکری پیش کر جانی ہے علی علم دے شہر دا دروازہ علی ہر مسئلے دا حل وی ہے علی پاک رسول دا با موٹا علی دین ایمان دی حل وی ہے جن دی ٹکر اسیر نہ بن جھل دے علی فیض دی ایڈڑی چھل وی ہے علی زندہ تے زندہ شہید ہوندے علی اج وی ہے علی کل وی کسے وی میدان وچوں سن لے سن لے سن لے نہیں بھجدا علی والا نہیں بھجدا ایمان نہیں بھجدا علی والا بج کے اکس سبحان اللہ نہیں بھجدا علی والا نہیں بھجدا جنت وڈدا پیار علی دا جنت وڈدا پیار علی دا نوکر بن جا سرکار علی دا مومن دیت ہر دم رہندا دل وچ سوچ وچار علی دا لائے بھائی منکر سڑدا رہ تو لائے بھائی منکر سڑدا رہ تو ساڈے درمیان حضرت علامہ محمد اسد اللہ چشتی موجود نے انہاں دا جملہ بولدا پیا انہاں دا بولیا ہویا جملہ بولدا پیا اے فرماوندے نے کہ علی مولا دا نام کرانٹ کر نو لاویے سڑ جاندا اے اس نو لاویے تھر جاندا اے میں ویکھنا چاہنا تھردا کیڑا اے سڑدا کیڑا اے اسی تے سارے ہی تھراں والے ہیں مڑ کیوں نہ آکھاں لائے بھائی منکر سڑدا رہ تو مومنا نارا مار علی دا سے وی میدان وچوں سن لے سن لے سن لے نہیں بھجدا علی والا نارا حیدری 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 میرا دل چلی دا اسما
بس گیا اس نعرے دے نال میں ایک سنا خانے رسول دے حوالے میرے دل وچ علی دا اسم بس گیا حسرتاں بولیاں یا علی یا علی راہ صرف راز انج نہیں ہتھاں نوں لہرا کے لہرا لہرا کے شاہد بھائی یا علی یا علی حاجی مقصود صاحب حاجی سردور بھائی لہرا کے سٹیج والیاں توں لے کے آخری بندے تک میرے دو منٹ رہ گئے نے دو منٹاں دے وچ میں علی علی کر دیا علی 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 کر دیا میں ایک میں حوالے کرنا ہے یا علی یا علی یا علی یا علی حسرتاں بولیاں یا علی یا علی ورد علی علی دا کمایا جدا برکتاں بولیاں یا علی یا علی یا علی یا علی تین دناں دی عمر سی تے پڑھیا قرآن عظمتاں بولیاں یا علی یا علی یا علی یا علی کیتے مرحب دے ٹکڑے تو شیر خدا جرتاں بولیاں یا علی یا علی یا علی یا علی بوہ خیبر دا توڑیا یا مولا علی جرتاں بولیاں طاقتاں بولیاں یا علی یا علی یا علی اور بڑی فاطمہ تو زہرا علی دی دلہن سبحان اللہ بڑی فاطمہ تو زہرا علی دی دلہن قسمتاں بولیاں یا علی یا علی یا علی اور بالکل آخری مصرع نعرہ تساں پیش کرنا ہے نعرہ حیدر دا واجد جدان گونجیا ویکھنا چاہنا کیڑا بندہ نعرے دا جواب دیندا ہے کیڑا بندہ سوچدا ہے نعرہ حیدر دا واجد جدان گونجیا خلقتاں بولیاں یا علی یا علی نعرہ حیدری کسے بھی میدان وچوں جا سن لے سن لے سن لے نہیں بجدا بجتا علی والا یقیناً چہرے مسکرا اٹھے نے مولا علی دا ذکر ہے ہی ایسا مولا علی دا نام ہے ہی ایسا کہ عاشقاں دے چہرے کھل اٹھدے نے مولا انہاں چہرے نوں صدا مسکران دے نال رکھے ملک پاکستان دا بہت بڑا نام حضور دی سنا خانی دے وچ اللہ تعالیٰ نے جنہاں نوں بڑا مقام دیتا انہاں دی بڑی محبت میں تے دل دی اتھا گہرائیاں دے نال مڑ مڑ انہاں نوں خوش آمدید آخدا پیاں انہاں دی محبت تے او نکے جے ساڈے صدے تے تشریف لے آئے جناب محترم ملک پاکستان دا خوبصورت نام سر زمین ضلع جنگ میری مراد محمد طیب طاہر سیالوی نعرہ تکبیر اتنا خوبصورت نعرہ کہ سنا خانے رسول ایتھے خوش ہون مدینے دے ماہی مدینے دے وچ نجف دے والی نجف دے وچ کربلا دا لڑا کربلا دے وچ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی اللہ محمد چار یار حاجی خواجہ کتاب فرید